بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ نوید سحر حاضر ہے اس دعا کے ساتھ کہ آپ جہاں رہیں خوش رہیں اور دوسروں میں خوشیاں بانٹتے رہیں۔ دوستو، آج ہم جا رہے ہیں اپنے دوست سے ملنے کے لیے، ان کے مربعے پہ، ان کی زمینوں میں جائیں گے، دیکھتے ہیں کہ انہوں نے کون کون سی فصلیں لگائی ہوئی ہیں۔ تو وہ ابھی ہم نے فون کیا تھا، وہ ادھر ہی موجود ہیں۔ تو ابھی چلتے ہیں۔ یہ ان کا ڈیرہ نظر آ رہا ہے سامنے، یہ ڈیرہ ہے جی۔ تو ادھر روڈ سے یہ لنک روڈ جائے گا نیچے۔ تو ابھی ہم ادھر جا کے باقی باتیں کریں گے۔ چلیں، دوست سے ملتے ہیں۔ میرے ساتھ میرے بھائی غلام باقر موجود ہیں، تو ان کو ہم ساتھ لے کے جا رہے ہیں۔ چلیں، باقی باتیں ادھر ہی کرتے ہیں جا کے۔ السلام علیکم۔ جی دوستو، ابھی ہم ان کے زمینوں میں پہنچ چکے ہیں۔ یہ ان کا ڈیرہ ہے۔ ہم ابھی ادھر سے آئے ہیں، تو ابھی آپ کو سب سے پہلے ان کا یہ ڈیرہ دکھاتے ہیں اور بھائی شکیل سے بھی ملتے ہیں۔ یہ بھائی شکیل کھڑے ہیں سامنے۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ اچھا بھائی شکیل، سناؤ، خیریت ہے، صحت ٹھیک ہے؟ ایہہ کنی دیر دے ایتھے آئے ہو تسی؟ تقریباً 5 کو سال ہو گئے۔ 5 سال ہو گئے، ماشاءاللہ۔ تے تہاڈی ایہہ کنی زمین جے ساری؟ کم سے کم 25 کلے آ۔ 25 کلے۔ جی۔ تہاڈیاں اسیں زمیناں وی دیکھنے آں۔ پہلے تسی سانوں سب توں پہلے اس ڈیرے دی دسو کہ ایتھے کیہڑے کیہڑے تسی پودے لگائے ہوئے نیں؟ ہاں جی۔ ایہہ کیہڑا پودا جی؟ ایہہ جی نمبو ہے۔ اچھا۔ تے کافی رس ہے ایہدے چ، ہیں؟ جی، جی۔ دیکھاں گے پھل۔ ہاں، بہت رس ہے جی۔ ماشاءاللہ جی۔ یہ لیمو کا پودا ہے، آپ نے دکھایا ہمیں کہ یہ چائنا کا لیمو ہے اور 12 مہینے اس کا پھل جو ہے اس کے اوپر رہتا ہے، سردیاں ہوں، گرمیاں ہوں، آپ کو لیمو بھائی شکیل کے ڈیرے سے مل سکتا ہے۔ بہت زیادہ پھل ہے۔ جی، اس طرح ہی رہنا نیں جی۔ یعنی کہ 12 مہینے ایہنوں پھل ایسے ہی رہنا ہے۔ جی۔ جی، تو دوستو، آپ دیکھ سکتے ہیں کہ بہت زیادہ پھل لگا ہوا ہے اور یہ پودا جو عام پودا ہے، جو ہمیں نظر آتا ہے اپنے گھروں میں ہم نے لگائے ہوئے ہیں، اس سے یہ کافی بڑا ہے۔ یہ آپ دیکھ سکتے ہیں، میں تھوڑا سا دور ہو کے دکھاتا ہوں۔ کافی بڑا پودا ہے اور ہر ٹہنی پہ اس کے بہت زیادہ پھل لگا ہوا ہے، آپ لوگ دیکھ سکتے ہیں۔ ابھی بھی چھوٹا ہی ہے۔ اچھا۔ ابھی اور بڑھنا ہی ہے۔ اچھا۔ جی۔ بھائی شکیل، ہور کیہڑے کیہڑے پودے لگائے جے، سانوں دسو نا۔ آؤ جی، آؤ۔ ایہہ جی شہتوت ہے۔ ٹھیک ہے۔ شہتوت دا، ایہہ جی۔ بھائی شکیل، ایہہ نیچے کیہڑا پودا جے؟ ایہہ کنگھی پام ہے جی۔ کنگھی پام، زبردست۔ بھائی شکیل، ایہہ کیہڑے کم آندا جے تہاڈے جیہڑا؟ ایہہ جی سائے تھلے بہی دا گرمیاں چ۔ اچھا، سائے تے بیٹھدے ہو۔ ہور؟ اور ایہدا جی دوسرا، ایہدیاں ٹوکری شوکریاں بناندے جے۔ ٹوکریاں، اچھا۔ اوہدے واسطے سڑکاں دیاں فائدے مند نیں۔ ایہہ امرود جے جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ امرود ہے بھائی جان۔ خوبصورت پودا۔ ایہہ وی 12 مہینے نا ایہدا ہی پھل رہندا۔ زبردست۔ کچھ تہانوں پھل اتے نظر آئے گا، اس دن دے وچ امرود تے نہیں ہوندے، پر تہانوں پکے نظر آؤن گے۔ ٹھیک۔ زبردست۔ یہ بھی امرود ہے؟ جی۔ اچھا، یہ سارے پودے امرود کے ہیں؟ یہ امرود کے ہیں، یہ آم ہے بھائی۔ یہ آم ہے۔ یہ کیہڑی نسل دا امب جی؟ یہ نئی نسل ہے بھائی جان۔ اچھا۔ اس کا مجھے بھی نہیں ابھی پتا۔ یہ والا نا جو ساتھ، ہاں۔ یہ والا۔ ہاں جی۔ یہ، اسے سندھڑی کہتے ہیں۔ سندھڑی، زبردست۔ بہت بڑا آم ہوتا ہے اس کا۔ ٹھیک ہو گیا۔ یہ بھی امرود ہے۔ ایہہ بھائی شکیل۔ بھائی صاحب، یہ جامنوں کا درخت ہے۔ جامن کا درخت ہے، جامن۔ جی، اس کے جامن ایک تو ہوتے ہیں نا چھوٹے چھوٹے، ہاں جی۔ اس کے بہت بڑے جامن پڑتے ہیں۔ اچھا، اچھا، زبردست، زبردست۔ کھانے میں مزہ ہے۔ ٹھیک ہے۔ ایہہ وی امرود جی؟ جی۔ یہ بھائی جان سمبل کا بوٹا ہے۔ یہ سمبل، زبردست۔ اس کی روئی بہت ہی ایہدی روئی جی سب توں مہنگی اے۔ اچھا، سب توں مہنگی روئی ایہدی اے؟ جی، باقی کہ اسیں ایہنوں اتار نہیں سکدے، باقی اسیں ڈیکوریشن واسطے ایہنوں استعمال کر لئی دا سب روئی نالوں جی۔ اچھا۔ جی۔ زبردست۔ تے ایہدا پودا سک چکیا اے، کاہدا پودا جے؟ ایہہ جی کالیاں مرچاں نیں جیہنوں کہندے۔ جی، جی۔ ایہہ اوہدا بوٹا سی جی۔ ہاں، کالی مرچ لگی ہوئی اے۔ جی۔ پر ایہہ سک گیا۔ زبردست۔ پتہ نہیں کی ہویا جی ایہنوں۔ اچھا۔ ایہہ بھائی نوید صاحب دیسی امب اے۔ دیسی امب، یعنی کہ اچاری امب۔ ایہہ اچار واسطے کم دے گا۔ زبردست، جی۔ زبردست۔ تے ہور بھائی شکیل، اگے کاہدے پودے جے؟ یہ بھی سمبل ہی ہے۔ اچھا۔ یہ جامنو دیسی ہے۔ دیسی۔ وہ فارمی تھا۔ اچھا۔ یہ دیسی ہے۔ ایہہ دیسی۔ جی۔ ایہدا پھل چھوٹا ہوندا جی؟ ایہدا جامنو ایہہ چھوٹا ہے۔ چھوٹا، زبردست۔ یہ دریک ہے۔ دریک۔ ایہہ وی سمبل جے؟ یہ بھی سمبل ہے۔ یہ بھی جامنو ہے۔ ایہہ جامن۔ ٹھیک ہو گیا۔ بھائی شکیل، ایہناں کھجوراں نوں پھل وی لگدا اے؟ اجے تے نہیں جے لگا، سجاوٹ واسطے اے، بہرحال امید اے کہ ہن شروع ہو جائے گا۔ ہاں، ایہہ تھوڑا تھوڑا بور نظر آ رہیا کہ ایس دفعہ۔ جی، اگوں امید اے۔ زبردست۔ جی شکیل بھائی، تسیں سانوں دسو کہ کنی تسیں ایتھے سپری لائی دی اے تے کنی تسیں ایتھے سپر لائی دی اے؟ کوئی 20 کلے سپر جے۔ اچھا، ماشاءاللہ جی۔ تے کوئی 5 کلے سپری اے جے، سپری تے وڈھ لئی دی جے۔ اچھا۔ تے سپر رہندی پئی اے۔ بھائی شکیل، ایہہ چوں تسیں 1 ایکڑ وچوں کنے من کنک تسیں حاصل کردے او منجی دی؟ اسیں جی 1 کلے دے وچوں کوئی تقریباً 40 کو من۔ 40 من، اچھا۔ جی۔ ماشاءاللہ، کافی۔ 35 وی ہو جاندا، کوئی وچ مس فصل ماڑی وی اے۔ ٹھیک اے۔ 35 وی نکل آندی اے کلے دی، 40 وی نکل آندی۔ یعنی کہ جنی تسیں فصل دی اچھی پرورش کرو گے، اچھا خیال رکھو گے، اتنی ہی اوہدا جھاڑ ودھ ہو جائے گا۔ جی، جی، جی۔ ماشاءاللہ جی، ٹھیک ہو گیا۔ تے بھائی شکیل، ہور وی تہاڈا کی پلان اے اس توں بعد؟ ایہہ تسیں ہن کٹ لینی اے، ایہدی چاول دی فصل تسیں کٹ لینی اے۔ جی۔ اس توں بعد تہاڈا کی پلان اے اگوں؟ اس توں بعد ساڈا پلان اے جی گندم دا۔ گندم دا، اچھا۔ جی۔ ایہہ ساری گندم لانی اے؟ نہیں، تھوڑا جیہا جی وچ کوئی تقریباً 5 کلے جیہڑے نیں اوہ سبزی والے کوئی۔ 5 کلے؟ جی۔ سبزی۔ کیہڑی سبزی دا پروگرام جے؟ سبزی جی آلو جے۔ آلو۔ جی۔ تے آلو تاں ہن تھوڑا لیٹ نہیں ہو گیا؟ اوہ کریٹاں دا لانا۔ اچھا، ایہہ کریٹاں نال، کریٹاں دا مطلب کی اے بھلا؟ کریٹاں توں بعد اے کہ ساڈا مشن اے کہ اگوں ساری منجی نہیں لاں گے۔ وچ آلو اپنا بیج بنا کے آلوآں دا اوہ سٹور چ کر دیاں گے۔ سانوں ذرا دسو کہ کریٹاں والا آلو کی ہوندا اے؟ کریٹاں والا نیا بیج ہوندا جی۔ نواں بیج۔ تیار کرنا پیندا خود۔ اچھا، خود تیار کرنا پیندا۔ جی۔ اوہ فیر بعد چ جا کے پٹیا جائے گا؟ جی۔ اچھا، ماشاءاللہ۔ اوہ اینڈ تے جا پٹاں گے، فیر پٹ کے تے اوہنوں سٹور چ لوا دیاں گے۔ بھائی شکیل، ایہنوں کلیاں مینجمنٹ کردے او یا کوئی نال لیبر وی رکھی جے؟ نہیں، کلیاں تے نہیں ہو سکدا۔ ہاں۔ مزدور لانے پیندے نال۔ جدوں لانی اے فصل ایہہ، اودوں ایہہ اپنے چنگڑ نہیں ہوندے، ہاں۔ اوہناں نوں لیائی دا جے ایتھے۔ ٹھیک اے۔ ایہہ لوائی اوہناں کول لوائی دی جے۔ ٹھیک اے۔ تے گڈیاں اپنیاں نیں، کد کشود آپے کر لئی دے نیں، فصل، ماشاءاللہ۔ آپے سانبھی دے۔ تے کنے تسیں ٹیوب ویل کنے لگائے نیں ایس پوری فصل وچ؟ ایتھے جی تقریباً اسیں پنج ٹیوب ویل لوائے نیں۔ پنج ٹیوب ویل نال پوری فصل جیہڑی اے سیراب ہو جاندی اے۔ جی۔ ایہہ ٹیوب ویل بجلی تے جے یا دوسرے پیٹر انجن دے، کوئی ڈیزل تے جے؟ تن پیٹر نیں تے دو موٹراں نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی۔ شکیل بھائی، سانوں بہت اچھی معلومات تسیں دتی۔ جی۔ بہت شکریہ، اللہ پاک تہانوں برکت دے۔ ہاں۔ تہاڈا کاروبار جیہڑا ہور مزید ودھائے۔ ہاں۔ ٹھیک اے بابا جی۔ ٹھیک اے۔ بہت مہربانی ساڈے ڈیرے تے آئے بابا جی۔ ڈاکٹر صاحب، تہاڈی بہت مہربانی، ساڈے ڈیرے تے تسیں آئے جی۔ جی تو دوستو، اس کے ساتھ ہی آج کا ولاگ بس یہیں پہ ختم کرتے ہیں، اس دعا کے ساتھ کہ اللہ تعالیٰ مجھے اور آپ کو اپنے حفظ و امان میں رکھے۔ خدا حافظ۔ السلام علیکم۔